حسینی بیٹھے ہیں نا سارے، حسینی کہیں سبحان اللہ سبحان اللہ۔ لکھواری قربان آل نبی تو جڑے کربلا وچ جانا لٹا گئے، جانا لٹا گئے، صبراں دے پیتے کیویں جام سیدا رب نال لائیاں لا کے نبھا گئے، لا کے نبھا گئے۔ بچڑا علی دا زہرا دا جایا، لب جس نو اپنا نانے چسایا۔ بچڑا علی دا زہرا دا جایا، لب جس نو اپنا نانے چسایا۔ کندیاں تے چا کے نانے کھڈایا، کندیاں تے چا کے نانے کھڈایا۔ اج ظلم حسنو ریت چ ملا گئے، ریت چ ملا گئے۔ لکھواری قربان عقیدہ ان پاک دامن باہر نہ آئیاں، پردے چ رہیاں زہرا دی جائیاں۔ آپ کا بھی یہی عقیدہ ہے؟ کہہ دو سبحان اللہ سبحان اللہ۔ تینو کون آدھے جو زینب بی بی، پردے تو باہر آئی آئی، میں آدھا باہر نہیں آ سکدی، او تا پاک بطول دی جائی آئی۔ جنو ماں زہرا تے باپ علی پردے دی ریت سکھائی آئی، کربل دے میدان چ بی بی پردے دی لاج نبھائی آئی۔ دعوت فکر میرے پیر حسین نو پٹنا پاگل، او تا زندہ پاک شہیدے، پٹ شمر یزید دی قسمت نو جنو گاٹا ماز مزیدے۔ تو پٹ کٹ نو چا گل پروئی، ہر روز حسین دی عیدے، تو شان حسین دی کیا پوچھ دیں، جڑا رب دی دید خرید۔ کر ہوش عقل نادان نہ بن دے، چھوڑ تقیے متیانو، من 5 12 14 چم چوں یاراں دیاں جتیانو۔ کر ہوش ذرا تے نہ کفر علا کول، رسول دے ستیانو، بدبختہ من گھن گال ایہاں، رب بخشی صحابہ دے کتیانو۔ لکھواری قربان آل نبی تو، لکھواری قربان۔ اپنا بھائی عبدالغفار صاحب تمام قراء علماء دا عقیدہ پیش کر رہے ہیں، اگر توڑا بھی ای عقیدہ ہوئے تو بیداری دا ثبوت دینا۔ اسہاں حسینی ساڈا حسینی، اسہاں حسینی ساڈا حسینی، ساڈا نور لینے ساڈے دل دا چینے، ساڈا نور لینے ساڈے دل دا چینے۔ ساڈے دلاں تے حسنین چھا گئے، ساڈے دلاں تے حسنین چھا گئے، رب نال لائیاں لا کے نبھا گئے، لا کے نبھا گئے۔ لکھواری قربان آل نبی تو، دعوت فکر رکھ تو محبت اولاد علی دی، سیرت بھی اپنا آل نبی دی، سیرت بھی اپنا آل نبی دی۔ ورنہ دعوے تیرے جھوٹے دعوے، ورنہ دعوے تیرے جھوٹے دعوے، سب ہو ہوا گئے، رب نال لائیاں لا کے نبھا گئے، لا کے نبھا گئے۔ لکھواری قربان آل نبی تو